أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. صدق الله مولانا العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. یا ربی صلی وسلم دائما ابدا على حبیبک خیر الخلق کلہم. جنہوں اللہ نے جتنی آواز دیتی ہے اتنی بلند آواز نال حضور دی ذات تے درود شریف پڑھو. انتہائی قابل صد احترام معزز محترم سامعین حضرات، بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، واجب التکریم محترمہ مکرمہ با حیا با پردہ اسلامی ماؤ بہنوں، پیکر اخلاص برادر کبیر محترم جناب حاجی محمد اشرف آوان صاحب، انہاں دے پیار بھرے حکم تے طویل ایک لمبا سفر کر کے حاجی صاحب دے بہت ہی قریبی عزیز مرحوم و مغفور محترم جناب محمد عمران آوان صاحب، جڑے کہ اس دار فانی نو رخصت کہہ کے دار بقا دی طرف تشریف لے گئے، انہاں لئی بخشش دی دعا اور انہاں دی روح نو ایصال ثواب واسطے چند دینی کلمات سنن واسطے اسی جمع ہوئے. تسی حضرات بڑے سمجھدار، عقل مند، دانا لوگ ہو. گل نو سمجھن دی اللہ پاک نے تانوں صلاحیت عطا فرمائی ہے. قرآن کریم نے فرمایا کل نفس ذائقۃ الموت. اچھا تھوڑی شفقت کر کے قریب ہو جاؤ کہ تسی ناراض نہ ہو. کرسیاں والے انہوں استثناء حاصل باقی قریب ہو جاؤ. ثواب دی نیت نہیں. جزاک اللہ. کل نفس ذائقۃ الموت. ہر نفس نے موت دا ذائقہ چکھنا.
ذائقے کئی قسم دے ہوندے ذائقہ کوڑا بھی ہوتا ہے تے ذائقہ مٹھا بھی ہوتا ہے اگر توڑی توجہ رہی تو میں طالب علم تو انہوں انشاءاللہ کوئی ایک دا مسئلہ امید ہے سمجھانے کامیاب ہو جائیں گا جدہ مینوں ہی فائدہ ہوئے گا تو انہوں ہی فائدہ ہوئے گا تے ثواب دی نیت نال سبحان اللہ ذرا اونچی کہہ چکے ذائقے مختلف ہوندے پھکا ذائقہ بھی ہوندہ کڑوا بھی ہوندہ بد ذائقہ بھی ہوندہ اور اچھا ذائقہ بھی ہوندہ بعض بندیاں نو بیماریاں ایسیاں لگ جاندیاں نے کہ انہاں نو مٹھی چیز بھی مٹھی وہ یار میرا ذائقہ بڑا خراب ہو گیا قرآن نے فرمایا کل نفس ذائقۃ الموت ذائقہ اعمال دا اگر بندہ اعمال چنگے کرے گا اللہ اور اس نے رسول نو راضی کرن والے اعمال اور کم کرے گا تو موت ویلے ان موت دی شکل جڑا اس ذائقہ چکھنا وہ ذائقہ مٹھا بھی ہو سی اچھا بھی ہو سی لذیذ بھی ہو سی اس وقت نے فرمایا کہ موت مومن واسطے تحفہ ہے تو آنو میری وہ گل سمجھ نہیں آندی کیوں ساڑا دل دنیا چوڑا لگ گیا ایسی سمجھنے ہاں کہ انگلینڈ وچ بیٹھا محمد عمران فوت ہویا ساڑھی ہے بڑی زندگی پئی ہے تو مشیت مسکرا کے کہن دی بڑیاں زندگی تے امیداں لا کے بیٹھا ہیں حالانکہ رب چاہوے تے جڑا سا آ رہا ہے یہ واپس نہ جان دے کیونکہ موت واسطے بیمار ہونا ضروری نہیں موت واسطے بوڑھا ہونا ضروری نہیں موت واسطے تنہا ہونا ضروری نہیں موت واسطے عمر دا کوئی تقاضا نہیں کہ اتنی عمر تو بعد موت آئے گی بچے بھی جا رہے ہیں بوڑھے بھی جا رہے ہیں جوان بھی جا رہے ہیں عورتیں بھی جا رہی ہیں مرد بھی جا رہے ہیں اگر کوئی بندہ دولت دے بلبوتے تے موت تو بچدا عمران صاحب مرحوم دیجاں 10 بہنا اپنا سارا کچھ قربان کر کے مال و زر عمران نو فوت نہ ہون دیندیاں کیڑی بہنے جڑا 10 بہنا تو بعد براہ ہوئے تے انہاں بہنا نو پیارا نہ لگدا ہوئے بہنا تے براہاں تے جاننا دیندیاں نے بھائی جاننا سوریاں دے تانے برداشت کر لیندیاں نے اپنے خامد کو ڈنڈے کھا لیندیاں نے ہر روز مصیبت دی چکی پھسیاں رہندیاں نے برا کو حق نہیں منگدیاں برا ناراض نہ ہو جائے اگر کوئی بچ سکتا تے اے بہنا اپنے بھائی نو نہ مرن دیندی لیکن موت دا تیر چلے نہ ڈاکٹر بچا سکے توڑے پاکستان دے ڈاکٹر تے چلو سے سمجھنے ہمیں مٹھے نے ذرا جدید ملک تے جدید ڈاکٹر بھی نہیں بچا سکے نا کیوں جدو رب دی تقدیر دا تیر چل گیا اوتھے بندے دیاں تدبیراں کام نہیں کر دیاں تو میرے معزز سامعین ایسے بندے بھی دنیا تو گئے موت نے سب دا دروازہ کھٹکایا ہے اور جتے آئی ہے واپس نہیں گئی لیکن موت نے آن فرقے رب دے بندیاں والے جدو موت آندی ہے نا جڑے اللہ والے ہوندے نے اس موت دا انداز ہور ہوندا پھر رب دے دشمناں نو جدو موت آندی ہے تو دی موت دا انداز ہور ہوندا نبی دے گستاخاں تے نبی دے عاشقاں دی موت وچ فرق ہے موحدین اور مشرکین دی موت وچ فرق ہے
اللہ دے منکر تے اللہ دے منن والیاں دی موت جو فرق ہے، مسلمان تے کافر دی موت جو فرق ہے، با ادب تے بے ادب دی موت جو فرق ہے۔ نہیں یار مقدی مقا چھوڑیے، ابو جہل تے بلال دی موت جو فرق ہے، ابو جہل تے بلال دی موت جو فرق ہے، نوح علیہ السلام تے کنعان دی موت جو فرق ہے، ابراہیم تے نمرود دی موت جو فرق ہے، موسیٰ تے فرعون دی موت جو فرق ہے۔ موت دا ذائقہ چکھنا تے جے چاہنے آئیں کہ ساڑا موت ویلے مٹھا ذائقہ ہوئے، سونا ذائقہ ہوئے، کڑواٹ نہ ہوئے، تو پھر اسی ایسے عمل کریے کہ مرن تو پہلے سانو فرشتے آکے تے سانو پیار نہ لاکھن کہ بھائیو کلمہ پڑھ لا، تیری وقت آگیا تا سا تو نے لینا ہے۔ عمال انجدے کری اللہ نو راضی کرن دا طریقہ ایسا اپنا لئیے کہ کائنات ناراض ہوندی ہو جائے، رب ناراض نہ ہو جائے، پوری قوم ناراض ہوندی ہو جائے، رسول ناراض نہ ہو جائے۔ کیوں؟ قیامت والدے نہ باپ کا مانا، نہ ماں کا مانی ہے، نہ رشتہ دار، نہ بہن، نہ برا، نہ چودری، نہ مال، نہ در، نہ وزارت، نہ صدارت، نہ کوٹھی، نہ بنگلہ، کچھ کم نہیں آنا۔ اللہ دی قسمی قیامت والدے اللہ دی توحید کا مانی ہے تے سونے مصطفیٰ دی سونی سنوتا کا مانی ہے۔ ساڑھے کم اللہ دے نبی آنا کسی آنے نبی دی خیر ہے۔ جمعے والے میں سانو سنتا نصیب نہیں ہوندیا، جو مولوی صاحب فرضاں دا سلام پھیر دینے، لوگ بغیر دعا تو ایڈے جلدی اٹھتے جاندے ویکھے نے مغالتے اپنی جتی دی بجائے کئی تے جان کے پاندن بھی پتہ لگ گیا تو ٹھیک نہ لگ گیا تو گئی، یعنی اینج لگ جائے جنہیں کوئی انہوں کوئی دشمن نے حملہ کر دیتا تو مسیح تو باہر پہ نکل دے رہے ہو۔ یار مسجد جس بیٹھ کے جس بندے دا دل نہ لگے وہ اپنی قسمت تے روے، چوک تیرا میرا دل لگ جاندہ، سیاسی میٹنگ تیرا میرا دل لگ جاندہ، کسے وزیر کی انتظار کرنی ہوئے تے 10 گھنٹے بھی لوگ میں بیٹھے ویکھے نے انتظار کرتے نے، ولیمیہ کے اندر 5 گھنٹے ولیمہ لیٹ ہو جاندہ، لوگ بیٹھے رہتے نے نہیں اکھتاندے، نہیں دل لگیا تے مسیحتے نہیں لگیا، مولوی 4 منٹ لیٹ ہو گیا، لوگ آکے جی مولویاں نے تے وقت دی پابندی نہیں کر دی۔ اللہ دے بندیا تینوں مولوی سین میں نہیں بٹھایا، کلب میں نہیں بٹھایا، تینوں اللہ دے گھر بٹھایا ہے نا، جنی دیر سے اللہ دے گھر بیٹھے رہاں گے، اسے اللہ دے مہمان ہوئیں گے تو اللہ ساڑھا میزبان ہوئے گا۔ میں جو آج اشرف صاحب اللہ تعالیٰ نو سلامت رکھے، انہاں دی فیملی نو سلامت رکھے، اللہ تو سارے نو سلامت رکھے، توڑے عزت آبرو دے اللہ حفاظت فرمائے، فقط تے اللہ پاک کسی نو شرمندہ نہ کرے، ساڑیاں نسلہ تے اللہ ساڑیاں فصلوں دی بھی حفاظت فرمائے، نافرمانی دا کیڑا ساڑی اولاد نسل نو نہ لگے، تے بیماریاں دا کیڑا ساڑی فصلوں نو نہ لگے۔ اس وقت جس فصل دی بندہ نگرانی چھوڑ دے وہ فصل خراب ہو جاندی ہے، جس نسل نو بندہ قرآن تو دور کر دے وہ نسل بھی خراب ہو جاندی ہے۔ میں حاجی صاحب کے گھر آ کے بیٹھا 2 گھنٹے 4 گھنٹے 5 گھنٹے جتنی دیر میں حاجی صاحب دی بیٹھک جو بیٹھا میں انہاں دا مہمان اے میرے میزبان میزبان اپنی شان دے مطابق مہمان نوازی کرے گا نا، کوشش کریں گے کہ میرے گھر آئے مہمان عثمانی صاحب ناراض نہ ہون، یا کوئی میرا دوست آیا تے ناراض نہ ہوئے، راضی ہو کے جائے۔ کی خیال ہے جدو بندہ خدا دے گھر جو بیٹھا ہوئے تھے اللہ نے فرمایا گا میرا بندہ میرے گھر جو راضی ہو کے جائے، ساڑھا دل نہیں لگدا۔ سانو دنیا دے اندر چس آ گئی، دنیا دے ذائقے پسند آ گئے۔ یاد رکھو اصل کامیابی ہووے کہ موت ویلے بندے نو کلمہ نصیب ہو جائے، کامیاب ہو گیا، کامران ہو گیا بندہ۔ تو موت دا ذائقہ بھائی ہر کسی نے چکھنا۔ اللہ دا قرآن اعلان فرما رہے، ذرا سبحان اللہ کو قرآن پڑھئے تھوڑا جا، میں نو ذرا بخار بھی راتی عملہ ایتھے کیتا ہے ساکھ، اللہ میں نو ہی سید دے، اللہ تو انہوں ہی سید دے۔ کل نفس ذائقۃ الموت
کل نفس ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے، کئی چکھ کے چلے گئے نے، کنہ دی اجے واری آن والی ہے، میاں بھریا اس دا جانیے جس دا توڑ چڑھ جائے، موت آئے تے بندہ قرآن پڑھ دا ہوئے، موت آوے تے بندہ نبی دی ذات تے درود و سلام پڑھ دا ہوئے، موت آوے تے بندہ کلمہ پڑھ دا ہوئے، موت آوے تے بندہ نماز دی حالت چوے، موت آوے تے بندہ سجدے دی حالت چوے، موت آوے تے بندہ بیت اللہ دا طواف کردہ ہوئے، موت آوے تے بندہ سونے نبی دے روزے تے کھڑا ہوئے، موت آوے تے بندہ مسجد چ بیٹھا ہوئے، موت آوے تے سامنے اللہ دا قرآن کھلیا ہوئے، موت آوے تے بندہ تہجد تے نفل پڑھدا ہوئے، موت آوے تے بندہ دین دیاں گلاں کردا ہوئے۔ اللہ دی قسمیں آمنہ دے لال نے فرمایا جڑی حالت موت آئے گی اسی حالت اٹھائے جاؤ گے، اگر شراب پیندے مر جاؤ گے تے شرابیاں وچ اٹھائے جاؤ گے، جوا کھیلدا مر جاؤ گے تے جواریاں وچ اٹھائے جاؤ گے، زنا دے اڈیاں تے موت آ گئی زانیاں وچ اٹھائے جاؤ گے، سود کھاندے مر گئے سودیاں وچ اٹھائے جاؤ گے، کسی دے حق تے ڈاکہ ڈال دے مر گئے تے ڈاکواں وچ اٹھائے جاؤ گے، جے نماز پڑھ دے مر گئے تے نمازیاں وچ اٹھائے جاؤ گے، سجدے تے مر گئے تے سجدے وچ اٹھائے جاؤ گے۔ لبیک اللہم لبیک لبیک اللہم لبیک دا ترانہ پڑھ دے موت آ گئی، قبر چھوٹے گا تے لبیک اللہم لبیک دا ترانہ پڑھدا نہ اٹھے گا۔ میرے معزز سامعین آؤ ذرا موت کی تیاری کر لئیے، کل نفس ذائقۃ الموت، دوسرے مقام تے فرمایا کل من علیہا وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ سبحان اللہ کہتے اگلی گل کریے، ہر چیز تے فنائے، آسمان کتا بلند ہے لیکن اس تے بھی فنائے، سورج کتنا چمکدار ہے ایدے تے بھی فنائے، چند کتنا چاندنی والا ہے ایدے تے بھی فنائے، اے ستارے سیارے کتنے بڑے نے انہ تے بھی فنائے، اے زمین سفتی طرح لپیٹ جائے گی زمین تے بھی فنائے، اچھے اچھے پہاڑا تے بھی فنائے، اے سمندران دی حد کوئی نہیں سمندران تے بھی فنائے، ہر کائنات ذرے ذرے تے اللہ نے فنا دا ٹھپا لایا ہے، فرمایا وَيَبْقَى باقی رہنے تے اللہ دی ذات نے رہنے تے جڑا باقی رہنا چاہتا ہے وہ ساری دنیا نالوں موڑ لے، اللہ نال اپنا داتا توڑ لے جوڑ لے، اللہ نال اپنا پیار پا لے تے اللہ نو اٹھدیاں تے بیٹھدیاں تے کھاندیاں تے پیندیاں تے خوشی تے غمی، گھر تے بازار تے دیس تے پردیس، وطن بے وطن دکھ تے سکھ، بچ ہر ویلے اللہ نال ایک کوئی گل کرے تو بیلی اے تو بیلی تے سب جگ بیلی تے ان بیلی بھی بیلی یارہ باز تھوڑا جا زور لاؤ سارے جانا لالے بیٹھے ہیں بھائی وے یارہ باز محمد بخشا اے سنی پئی یہ حویلی، کیونکہ اگر دکھ آ جائے پریشانی آ جائے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ۔ پنجاب پہ جو ترجمہ کیتا میاں صاحب نے اچھی جاتے اے اچھی جاتے پریت لگائی
تے بڑی مصیبت بھاری یاراں باج محمد بخشا اے کون کرے غم خاری اللہ نال بندے دا تعلق ہو جائے پر انہوں کوئی مصیبت نظر نہیں ہوندی کوئی دکھ نظر نہیں ہوندا کیوں او دا عقیدہ ہے سکھ بھی اللہ دیندے تے دکھ بھی اللہ دیندے امیری بھی اللہ دیندے فقیری بھی اللہ دیندے بادشاہ بھی اللہ بناندے گدا بھی اللہ بناندے وزیر اعظم بھی اللہ بناندے اشیر اعظم بھی اللہ بناندے جو کچھ مینوں اللہ دیتا ہے کیونکہ اللہ دیتا ہے تے اللہ دا دیتا ہویا ہے جدو چاہے دے دے جدو چاہے لے لوے اچھی آنکھو یاد جدو چاہے دے دے جدو چاہے لے لوے اللہ جو ہویا تے بے نیازی ہویا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ کلا ہے اللہ بے نیاز ہے او دی مرضی آوے کچا پھل توڑے او دی مرضی آوے پکا پھل توڑے او دی مرضی آوے تے 10 بھیڑاں روندیاں رہن کلا ویر لے جائے 10 بھیڑاں روندیاں رہن تے کلا ویر اللہ لے لوے اللہ نو پچھن والا کوئی نہیں ہے اللہ دے سامنے دم بارن والا کوئی نہیں ہے اللہ دی تقدیر وچ مداخلت کرن والا کوئی نہیں ہے میں تے الفاظ ہی کہہ سکنا تسی الفاظ ہی کہہ سکدے ہو پر ذرا انہاں بھیڑاں نو جا کے پوچھو جنہاں دا کوئی ویر ہے پردیس تے اندر تے جنازہ اٹھ گیا ہے میرے دوستہ تے بزرگا بھیڑاں تے بھیڑاں ہوندیاں نے بھیڑ کروڑ پتی کیوں نہ ہووے عید والے دن اپنے غریب بھائی دا انتظار ضرور کر دیئے بھیڑ اربا پتی کیوں نہ ہووے عید والے دن بھائی پرانا جیا یا سستا جیا سوٹ عید واسطے لے جائے چک چک کے سہیلیاں نو دکھان دیئے میرے ویر نے منو عید دیتی ہے میرے بھائی نے منو عید دیتی ہے اپنے بیٹیاں جو بیٹھی ہوئے بھائی دی کال آ جائے بچیاں نو کہہ دیئے چپ کرو بھائی جان دا فون آ گیا ہے ہون کی تو آئے گا ہون کون کرے گا او بھی تے بیچاریاں بہناں نے جڑیاں سال ہا سال انتظار کر دیاں نے کاش کے شب برات تے سنو بھائی یاد کر لوے کاش کے عید الفطر تے بھائی یاد کر لوے عید الاضحیٰ تے بھائی یاد کر لوے خوشی وچ بھائی یاد کر لوے کئی بہناں غریبنیاں انجلی فون کر دیاں نے بچیاں نو چھٹیاں ہو گئیاں نے بھائی جان میرا دل کردا ہے میں 4 دیہاڑے تیرے گھر رہ جاؤں ایو جے بھرائی ویکھے نے جڑے آدن بہنے نانا میرے گھر نہ آویں میرے بچے آپ بڑی مشکل میں پل دینے میں تیرے بچیاں نو کتوں پالاں گا دے کتوں کھلاواں گا واللہ دے بندیا سارا بہن دا حق کھاتی بیٹھے اجے بھی 4 دن بہن تیرے بوئے تے نہ آوے حضور علیہ السلام دے زمانے دے اندر صحابہ نے ایک جنگ پتہ کر لئی اور بہن دی وفا دکھے حضور دی زبان صحابہ نے جنگ پتہ کیتی میدان پتہ کیتا ایک عورت دا خامد بھی قید ہو گیا بھائی بھی قید ہو گیا بیٹا بھی قید ہو گیا وہ آئی تے صحابہ کرام حضور دے سامنے کھڑے نے کہندی سیڑ تے ہو جاؤ انہاں کا بی بی کدھر جانے کہن لگی میں توڑے نبی کل جانے حضور فرما دنے آلین دیو آقا تشریف فرمانے کہندی یہ آقا میرا بھائی بھی قید ہو کے آیا ہے میرا خامد بھی قید ہو کے آیا ہے میرا بیٹا بھی قید ہو کے آیا ہے حضور نے سمجھا بھی آکھے کہ تینوں نے چھوڑ دیو لیکن حضور نے اس عورت کا امتحان لیا فرمایا انہ تینہ تو ایک چھڑا لے
اپنا خامد چاہے تے چھڑ دینا اپنے بیٹا چاہے تے چھڑ دینا ویر نو چاہے تے چھڑ دینا عورت کہن لگی خامد تے ہور بھی لب جان گے اے چھڑ دے گا نکاح اور کدے ہو جائے گا بیٹے میرے اور بھی نہیں آقا میرا ویر چھڑ دے آقا میرا ویر چھڑ دے فرمایا تے خامد کیوں نہ چھڑیے بیٹا کیوں نہ چھڑیے آقا میرا بھائی میں نو بڑا پیارا ہے اسی بچپن بھی کٹھیاں گزارے آئے نہ اممہ ابے لے آنا ہے نہ بہنا بیراما جمنا ہے میں نو میرا ویر چاہی دائے وہ شالا مرن نا ویر کسے دے شالا مرن نا وے ویر کسے دے تے نہ ہون نمانیاں بینا وے جس بین دا ویر نہ کوئی اس دنیا تو کی لینا اسی مختلف سفر کرتے رہنے آئے سنوے جدیاں چھوٹیاں بچیاں ملدیاں نے عثمانی صاحب دعا کرو اللہ سنو ویر عطا کر دے وے عثمانی صاحب دعا کرو اللہ سنو بھائی عطا کر دے وے عثمانی صاحب دعا کرو اللہ سنو بھائی عطا کر دے وے ہم 4 بہنیں ہیں ہمارا بھائی کوئی نہیں ہے ادھر ادھر لوگ اپنے بچوں کو سیر کراتے ہیں پہلے اپنے ویروں نے کھلان دیا نے اسی جا کے کھلو جانی آئے تے سانو کھیڑن نہیں دے دیا کہہ دیا نے توڑا ویری کوئی نہیں تسی منحوس ہو دعا کرو اللہ بھائی عطا کرے جنیا بہنا منتا من کے ویر لیں دیا نے بڑا ہو کے ویر انہا بہنا نو دکے مارے گل بندی نہیں انہا بہنا نو ڈین سمجھ لے گل بندی نہیں انہا دا حق کھا جائے گل بندی نہیں انہا دا حصہ کھا جائے گل بندی نہیں کئی بہنا ایج دیا بھی ویکھیاں نے جڑیاں سس دا تانا سن کے آ جاندیاں نے خامن دی مار کھا کے آندیاں نے کہ آج میں ویر کو حصہ لے آنے گھر آئیے پھر آدھی زیارت کیتی ہے کہ دیئے پٹ کھا لواگی ویر دا دل نہیں دکھانا جی واپس چلی جاندی ہے حضور علیہ السلام تشریف فرمانے صدقے آقا تیری شفقت تو صدقے آقا تیرے پیار تو صدقے آقا تیری اس رحم دلی تو آقا فرما دینے بی بی کہہ دی تے میں سارے کیتے نے پر جڑی تو شرط رکھیے ویر چھڑ دے میں اس تیرے پیار دی وجہ تو تیرے خامد نو بھی رہا کر دینا تیرے بیٹے نو بھی رہا کر دینا کیونکہ تو بہن نال پیار کیتا ہے بھائی نال پیار کیتا ہے بہنیاں بہنہ تے بڑیاں وفادار ہوندیاں نے میرے دوستا آقا تشریف فرمانے ایک قبیلہ قید ہو کے آیا ہے اس میں ایک خاتون بھی قید ہو کے آئیے تے کہن دیئے سپاہیو فوجیو مجاہدو کمانڈرو بڑا بڑا سپاہ سالار کونے بی بی تو کی لینے پچھ کے وہ کہن دیئے دسو تے صحیح انہاں کہ او دا نام محمد آقو صلی اللہ او دا نام نامی محمد آپ وی سونا او دا نام وی سونا پیا دل دی تار پھلاوے عاشق دے لب جپیاں پاول جدو نام زبان تیاوے عاشق دے لب جپیاں پاول جدو نام زبان تیاوے کہہ لگی جاؤ انہوں جا کے دسو باہر تیری بہن آئی ہے اپنے نبی کو جا کے دسو باہر تیری مشیرہ آئی ہے حضور دے صحابہ ایک دو جوال ویکھن لگ حضور فرمایا میری بہن بھی کوئی نہیں
تے رل کے کوئی جمعنا لا برا بھی کوئی نہیں اچھا جو سارے اگر سبحان اللہ کو توڑی اکھاں جو آنسوں نے میں جاتا تکلیف نہیں دیندہ تے تھوڑی جی سبحان اللہ کو وجہ دساں دے حضور دے نال رل کے بہن گرا کے بھی جمع سارے حضور دے عاشق بیٹھے ہو حاجی اشرف صاحب دنیا جان دی انہاں دے بائی نو شاید کوئی نہ جاندا ہوئے بالفرد اے بازار چ گزرن نہ تے جڑے انہاں نو جان دے نا انہاں آکھنا یار گل سنی تو حاجی اشرف صاحب دا بھائی ہے وہ آکسی کیوں اکھے تو دے ورگا لگنا میرے خیال گل سمجھ گئے ہوگے تو او دے ورگا لگنا اللہ فرماندا ہے میں اے بھی برداشت نہیں کردا کہ کوئی میرے نبی دا بھائی ہووے اور کوئی گلی چ جاندا بندہ کہے اے محمد ورگا ہے میں اے بھی برداشت نہیں کردا کیونکہ میری خدائی دا لاڑا کوئی مصطفیٰ ہے اے کسے ورگا نہیں کوئی اس ورگا نہیں وہ بندہ بولے جدا کیتا ہے ساڑھے نبی ورگا کوئی نہیں اس وقت نہ رل کے بہن جمی ہے نہ رل کے برا جمی ہے فرمایا سونیاں تیرے ورگا کوئی ہوئے میں نو برداشت نہیں ہے مزمل مدثری تے پھلاں دا سہرا اللہ جڑے جمعے والا دن نے جڑے بندے اچھی سبحان اللہ کھن انہاں نو اج رات اس مزمل تے مدثر دی زیارت عطا فرما ایک میری تھوڑا جا زور لاؤ مزمل مدثری تے پھلاں دا سہرا چن نال ود کے محمد دا چہرہ چن نال ود کے محمد دا چہرہ حسینہ جمیلہ دمو موڑ دیتا محمد بنا رب کلم توڑ دیتا محمد بنا رب کلم توڑ دیتا صحابہ گئے اندر جا کے دستے لے آقا ایک بی بی دعویٰ کر دیئے میں کملی والے دی بھیڑا حضور فرمایا آلین دے ہون در دل تے ہاتھ رکھو کہ کس طرح حضرت شیمہ گئیاں اسن تے جا کے حضور دے سامنے کھڑیاں ہو گئیاں تے میرے آقا حیات ختم نبوت دا اکھیں جو سرما پاکے نیوی پاکے بیٹھے نے تے پوچھتے نے بی بی کانے کتھوں آئی ہیں کی کہنا ہی قبیلہ کیڑائی ماں باپ کانے کہہ دیئے سونیاں جلدی بھول گئے ہو میں او شیمہ ماں سنوے ویرا ان بہن اپنے ویر دے سامنے اپنے درد بیان پہ کر دیئے اپنا تارو پہ کران دیئے صدقے جاؤں اس ویر تو اے ویر نہیں بدر منیرے اشارہ کرے تے چننو بھی دندہ چیرے سنوے ویرا تے بدر منیرہ تے عالم دیا سردارا اے میں ہاں بین رضائی تیری تے تو ہے ویر پیارا ہن تو بن گئے پیر جگاندہ تے مل گئی شان اچرا پکڑ لیا دا اے قوم قبیلہ میرا اے میں شیمہ میری ماں حلیمہ میرے آقا نے جدو سنیا اے شیمہ آئیے کڑی بچپن جمینو ہتھاں تے چاہ کے لوریاں دین دی رہی ہے میرے آقا نو اپنا بچپن یاد آ گیا میرے آقا نو لڑکپن یاد آ گیا میرے آقا نو حضرت حلیمہ دیاں بکریاں چرانیاں یاد آ گئیاں حضرت حلیمہ دیاں شفقتاں یاد آ گئیاں میرے آقا نو پھر اپنی اممہ بھی یاد آ گئی ہے فرمایا اچھا تو شیمہ ہے داب لوہارا
چان والے چکوال دے غیرت مند مسلمانہ دل تیت رکھی رال کے بھی نہیں جمی رشتہ دار بھی کوئی نہیں خونی رشتہ بھی کوئی نہیں حضور دا قبیلہ ہو رہے حلیمہ دا قبیلہ ہو رہے صرف رال کے ماں دا دودھ پیتا ہے حضور کھڑے ہو گئے بہن واسطے کھڑے ہو گئے بڑے بڑے لوگ تو سے بیٹھے خدا تو سلامت رکھے اگر میں سوال کر لاؤں کہ کدی توڑی بہن توڑے کو لائی ہوئے تو سبو ہوتے کھلوتے انتظار کر دے وہ کہ بہن آ رہی توڑی گل میں نہیں کرتا اکثریت وہ کدے مصیبت آ رہی ہے بہن مصیبت نہیں رحمت بہن مصیبت نہیں شفقت ساری دنیا جس واسطے کھڑے ہو کے انتظار کر دیئے میرے آقا اس بی لئی کھڑے ہو گئے نے جڑی لگ دی بھی کچھ نہیں صرف رضائی بہنے آقا کھڑے ہو گئے ایتے بس نہیں اپنی کالی کملی اتاری اپنی پاک چادر اتاری وہ دے قدمہ تھلے بچھائی ایک پاس حضور بہ گئے ایک پاس بہن بہ گئی ہے اور دردہ دیاں گلاں بچپن دیاں گلاں شیمہ سنائی جاندی ہے حضور روئی جاندے نے حضور دی اکھیاں چوں آنسو آ گئے نے ایتے بس نہیں ہے اچھا شیمہ میں نو نہیں پتا تیرا قبیلہ گرفتار ہو گیا ہے لہذا میں جانا تینو رہا کر دیواں تیرا مال واپس کر دیواں صحابہ نو بلایا میری بہن دا جو مال واپس کر دیو انو رہا بھی کر دیو اپنی طرف حضور نے بڑے توفے تے گفت دے کے حضرت شیمہ نو روانہ کیتا حضرت شیمہ حضور والوے کے رو پہیاں تے رو کے کہہ دیا نے آمنہ دیا چنہ 6000 قبیلہ میرا بار گرفتار کھڑا ہے اگر میں کلی ٹور گئی منو اکشن تیرا رشتہ نکل آیا تیری گل بڑھ گئی ساڑی تو گلی نہ کی تھی میں نہیں جانا میری سپارش تے سارا قبیلہ آزاد کر دے حضور نے اپنی بہن دی سپارش تے فرمایا تو بھی جا اپنا قبیلہ بھی لے جا تے قبیلے دا سارا مال بھی لے جا تے جدو باہر نکلی تے آکھن لگی تو انو نہیں پتا اندر کونے لجپالے آمنہ دا لالے محبوب رب ذوالجلالے رحمت للمالا مالے ماڑے اندر رکھدا خیالے ایک عملی والا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم حضور فرمایا جاؤ سارے رہاؤ ایک بہن دی برکت نال قبیلے علیہ اکھن لگے ہون انجتے نہیں نہ جانا سوڑیا کلمہ پڑھا دے شرک تو ہٹا دے عشق وچ سانو مالا مال فرما دے دوزخ تو ہٹا کے جنت دا راستہ وکھا دے حضور تے جڑا مال غنیمت صحابہ نو ونڈ چکے سی صحابہ کو مشورہ لے کے بہن واپس کر دیتا ہے تیسی بہنہ جا کھا جانے پر چوکاں چوران بیٹھ کے دکانہ تے بیٹھ کے ڈیریاں تے داریاں تے بیٹھ کے میری بہن میں نو معاف کر دیتا کوئی ایو جا بیراوی ہونا چاہیے ہے جڑا اپنا حصہ بہن نو معاف کر دے اوکھا کم ہے بھائی کوئی ہو جا ویری کے سامنے لے آؤ نا جڑا کبھے جی کہ 10 دکانہ میرا حصہ بندہ سی میری بہن ماڑی سی میں سارا حصہ اپنی بہن معاف کر دیتا سارا کم بہنے معاف کرنا اے پھر بھی بہنہ نمانی ہوانیاں نہیں اے دل دیاں بڑیاں چنگیاں ہوندیاں نے 10 بہنہ رو رہیاں نے ویر کدو آئے گا تر گئے یار تر گئے یار محبتاں والے تے نال ہی لے گئے ہاشے دل نہیں لگدا یار محمد تے جائیے کیڑے پاسے سہ جوڑ سنگت دے ڈٹھے تے آخر وتھاں پیاں جنہ باجوں ایک
پال نہیں سریں دے او شکلہ یاد نہ رہی آئے کسے نال وفا نہیں کی تھی اس دنیا پہ اعتباری اتھے کسے دے پیر نہیں لگے تے ٹر گئے وارو باری تے جاندی باقی اتنا بھی کہہ گئے نے لے او یار حوالے رب دے مل لے جاندی واری اس ملنے نو یاد کرے سے تیروں سے عمرہ ساری او دکھیے دی گل اے دکھیے دی گل دکھیا سندہ سکھیے نو کی خبران ویر جنا دے تر جان دے میں اور روان ویک کے قبران ویر جنا دے تر جان دے میں اور روان ویک کے قبران تیاں لئی پردیس وے بابلی تے پترا لئی جگیران چپ رہنا کچھ نہ کہنا ہے دھیاں دیاں تقدیران میرے دوستان تے بزرگا آخر ہر نے مر جانا ہے رہے رب دا نام پر مریے تے کسی دا حق کھا کے نہ مریے کسی دا دل تو کھا کے نہ مریے کسی دی زمین تے قبضہ کر کے نہ مریے کسی دے حقوق تے ڈاکہ ڈال کے نہ مریے مریے تے غیبت کر کے نہ مریے مریے تے اللہ دے ہو کے مریے مریے تے رسول دے ہو کے مریے ساڑی موت تے آسمان دے فرشتے بھی رشک کر دے رہن موت جدی ہووے ادھر موت آندی ہووے ادھر اللہ پردے ہٹا کے جنت سامنے کر دے وے پیسیاں نال بندہ نہیں بچدا میں گل بین دی کر رہا سا آؤ ایک اور بین دی گل سنا ماں بڑی مجبور ہے او دے ویر دا نام حسین اللہ اکبر ساڑھے پیارے آج صاحب نے دن رکھیا جمعہ دا تھوڑی دیر بعد کوئی جمعہ دا وقت بھی ہو جانے باقی تقریر انشاءاللہ خطبہ کریں گے جمعہ تے ایدری گل جڑی ایک بہنے پردیسی بہنے باپ دا نام علی ہے علی دے منن والے تھوڑا جا اچھی بولنا نہیں سارے نہیں علی والے جڑا علی والے پکی گلے او صدیق والے جڑا علی والے پکی گلے عمر والے جڑا علی والے پکی گلے عثمان والے جڑا علی والے پکی گلے صحابہ والے جڑا علی والے پکی گلے نبی والے علی کتنا آلہ ہے علی دا گھرانہ بھی کتنا آلہ ہے علی آپ ولیاں دا سردار ہے علی دی بیوی جنتی عورتاں دی سردار ہے علی دے بیٹے جنتی جوانہ دے سردار نے تے علی دا سسر سارے نبیاں دا سردار ہے ایک گھرانہ ہی سارا سردار آتا ہے کسی آکے اسی آلہ ہے دو جہان سے گھرانہ حسین کا حسین کا نبیوں کا تاجدار ہے نانا حسین کا نبیوں کا تاجدار ہے نانا حسین کا ایک پل کی تھی بس
حکومت یزید کی صدیاں حسین کی ہیں زمانہ حسین کا صدیاں حسین کی ہیں حضرت حسین دا سارا قبیلہ رب دی راہ وچ قربانی دے گیا حضرت علی اکبر 18 سالاں دی جوان نے تے حضرت حسین کول کے کھڑے ہو کے فرماندے نے شاہ فرمایا علی اکبر بچڑا گل بیعت مکدی پئیے بولیا علی اکبر بابا اے خلقت چکدی پئیے ادو تیر آون دی دیر ہے بابا میری گردن جھکدی پئیے میں اپنا خون پلا دے ساں جڑی کھیتی سکدی پئیے میں اپنا خون پلا دے ساں جڑی کھیتی سکدی پئیے ایسا بھی کتنے بہنہ منہ کیا اللہ کتنا دل دکھی ہونا جتنی بھی زمین ساری چپلوس کر کے اللہ کیا بات زندہ بات کہہ دیو زندہ بات اللہ دی قبر نو جنت دا باغ بنا لیکن وہ بہنا جداد نو کی کرسن انہاں زمین نو کی کرنے حصے نو کی کرنے جدو ویری نہیں رہا تو وڈے دکھ والی گل لے اگے نسل بھی مک گئی اولاد بھی کوئی او ساڑی بیٹی جڑی عمران صاحب دی بیوی سی او کی کرے گی مال نو او کی کرے گی پونڈا نو سردہ سائی نہیں رہا ایوی تے بہنہ نے جڑے بہن بھائی دا منہ نہیں ویکھ سکیاں ایک او مجبور بہنے جدو نکلیے میدان دے اندر پردہ کر کے کدے بھانجے شہید ہوئے پہنے کدے بتیجے شہید ہوئے پہنے کدے ویر شہید ہوئے پہنے گزر دی جدو سیدہ طیبہ زینب گزریاں حضرت حسین دی لاش کو لوں اللہ ہن کیویں بیان کیتا جا سکتا ہے اس ویلے دی کیفیت کون بیان کرے کہ سیدہ زینب دے دل تے کی گزری ہونی ہے دو پتر بھی قربان ہو گئے 8 ویر بھی قربان ہو گئے بھانجے بھی قربان ہو گئے بھتیجے بھی قربان ہو گئے تے جدے سہارے تے حضرت زینب زندگی گزار دی سی او حسین بھی اج لت پاتے سر کدے پہ ہے دھڑ کدے پہ ہے خون لت پاتے خاک لود کولوں گزری ہے پاکستان دے اندر پتہ نہیں تہاڈا رواج کی ہے ساڈا رواج ہے بھائی فوت ہو جائے تے بہناں کفن لے کے لڑائی کر دیاں نے میں دینا ہے وہ کہندی ہے میں دینا ہے حضرت زینب کھول کھڑی ہو کے کہندی ہے ویرا میں پردیسیاں میں تنو کفن کتوں لے آکے دیوی کولو لگیاں نے تے کہندیاں نے دوش نہ دیوی وے ویرونا اج بھین تیری مجبور دوش نہ دیوی وے ویرونا اج بھین تیری مجبور کتھوں لے آواں کفن میں تیرا شہر مدینہ دور کتھوں لے آواں کفن میں ویرا شہر مدینہ دور کی گزری ہونی ہے سیدہ زینب دے دل تے جدو ساریاں لاشاں جو حضرت زینب گزری ہونیاں نے تے کسی نو بھی ہتھاں نال دفنا نہیں سکیاں کسی نو بھی کفن نہیں دے سکیاں پر بہن تے بہن ہوندی ہے میرے دوستا اے بڑیاں رحمت دل ہوندیاں نے عمران دیاں بہناں دی زندگی تے گزرے گی پر پل پل روندیاں رہن گیاں کدو خون
شب برات پہ آئے گی پر کدی فون نہیں آئے گا، رمضان دا چن چڑھے گا کدی فون نہیں آئے گا، عید دا چن چڑھے گا کدی فون نہیں آئے گا، بقرہ عید آئے گی کدی فون نہیں آئے گا۔ دعا کرنا اللہ انہاں میریاں بہناں نو صبر جمیل عطا کرے، یہ دکھ سہن دی توفیق عطا فرمائے، یہ پریشانی برداشت کرن دی توفیق عطا فرمائے۔ حاجی اشرف صاحب تے حاج اشرف صاحب دی پوری فیملی میں صدمہ برداشت کرن دی توفیق عطا فرماوے۔ آخر مر جانا ہے کل نفس ذائقۃ الموت، کم از کم انج مریے کہ ساڑی موت دا ذائقہ اچھا ہو جائے، خوبصورت ہو جائے، جنت دے دروازے کھل جان۔ اور اللہ پاک ساری بہناں دے بیراواں دی حفاظت فرمائے۔ اللہ کسی بہن نو ایو جا دکھ نہ دے جڑا انہاں بہناں نو ملیا، اور اللہ دی تقدیر ہے اسی مسلمان ہیں، اللہ دی تقدیر نو منن والے ہیں۔ انشاءاللہ حضرت علی دی شان اور مزید جڑی تقریر ہے وہ انشاءاللہ جامع مسجد انشاءاللہ تقریباً 1:15 بجے بیان شروع ہو جائے گا، تو جس طرح تسی ذوق نال تشریف لے آؤ گے انشاءاللہ باقی خطبہ جمعہ دے اندر حضرت علی دی شان، کیونکہ کل حضرت علی دی پیدائش آدھر بھی گل ویلے دی تے پھل موسم دا، نال انشاءاللہ حاج صاحب دی فرمائش حضرت بلال دی شان بھی تے اذان بھی حاج صاحب میرے ذمہ لائی ہے انشاءاللہ، وہ اذان بھی مسجد پڑھساں کو کہ ہن اذان پڑھی تو لوگ آکھنا بھی نہ جمعہ دا ٹائم ہے کیڑی اذان آ گئی۔ اللہ پاک ساڑے اس بھائی محمد عمران دے درجات بلند فرمائے، انہوں نے قبر نو جنت دے باغ میں جو باغ بنائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ میرا عزیز پڑھ سامنے چند شعر پڑھے گا سواب